خدایا تیری ذات عالی نرالی تو اسمانہ زمیاں دا وارث و والی خدایا تیری ذات عالی نرالی تو اسمانہ زمیاں دا وارث و والی پیغمبر بھی تیرے ہی درد سوالی انادی بھی تیرے ذمہ رکھوالی تو دوواں جہاناں دا خالق صدامیں اے سارا نظامی تو کلا چلاویں کسے دا دخل وچ رتی کوئی نہیں کسے دی پائی والی پتی کوئی نہیں پتہ نہیں کدوں دی تو دنیا بنائی کدوں تو اے مخلوق کھاندی ہے آئی کروڑائی جمے کروڑائی موئے خزانے تیرے پر خالی نہیں ہوئے کروڑائی جمے کروڑائی موئے خزانے تیرے پر خالی نہیں ہوئے صدا ورت تیرا صدا چل رہا ہے یار بڑی شور پہ رہی ہے کی مصیبت ہے اختیار کرو یار ایک ٹیپاں ہی مصیبت پائی ہے اڑائی موئے خزانے تیرے پر خالی نے جو آیا تیرے لنگروں کھا گیا ہے اجے سلسلہ جاری جمن مرندہ سواد آ گیا نہ خدائی کرن کروڑائی جمے کروڑائی موئے خزانے تیرے پر خالی نہیں ہوئے صدا ورت تیرا صدا چل رہا ہے جو آیا تیرے لنگروں کھا گیا ہے اجے سلسلہ جاری جمن مرندہ سواد آ گیا نہ خدائی کرندہ عرب خرب کیتے تو انسان پیدا تے لکھائی قسماں دے حیوان پیدا اے بگیاڑ تے شیر چیتے ہزاراں درندے چرندے بہت بے شمارا اے پینچھی پرندے کتاراں کتاراں اے کانتوں تے چڑیاں جو ڈاراں دی ڈاراں تے عرباں دی تعداد جنہ دی آئی پتہ نہیں کسے نو حساب ہی نہیں کائی تو ایک ایک جی جی نو روزی پچائی یہ تینو ہی سائدی یہ تیری خدا نعرہ تکبیر اللہ اکبر شان صحابہ تو ایک ایک جی جی نو روزی پچائی یہ تینو ہی سائدی یہ تیری خدائی تو ساری دنیا دا رازق صدامیں نہ کچھ آپ پیویں نہ کچھ آپ کھاویں فرشتے بھی تیرے نہ کھاندے نہ پیندے پتہ نہیں بچارے کا دے سر تے جیندے نہ اک دے نہ تھک دے نہ آرام کر دے نہ سوندے نہ بیندے نہ جمدے نہ مردے اے سارے دے سارے کوئی شے نہیں کھاندے نہ بیمار ہوندے یقیماں دے جاندے کدی اے نہ اپنے نہیں کپڑے سلائے پرانے لائے نہ نویں گل پائے نہ پختے دا نہ دا کوئی انتظام میرے مولا تیرا عجیب ہی نظام ہے پتہ نہیں تو خود کے میں بیٹھا کھلوتا نہ بیوی نہ بچے نہ دوتا نہ پوتا نہ ماں باپ تیرا نہ انگ ساک کوئی پراوی نہیں تیرا اللہ پاک کوئی تو بے مثل تیری مثالی کوئی نہیں کلا کوٹھا اہلو عیالی کوئی نہیں تیرے کولوں پوچھن نو جی کردا میرا کیویں کلیاں لگدا اے دل تیرا اداسی کدی بھل کے ہوئی نہیں تینوں ساڈے وانگو کمکار بھی کوئی نہیں تینوں نہ کریانے کپڑے بھی تیری دکان کڑی کوٹھی تیری نہ تیرا مکان نہ تفریحی طور تے کوئی سامان کسے پاس تیرا نہ آنے نہ جانے نہ نعتوں کے دفتر تو جانا سویرے نہ ملا تے نہ کارخانے نے تیرے ضرورت کوئی پیش آوے نہ تینوں کوئی لوڑے آ کے ستاوے نہ تینوں ایتھے ہوتے جو کچھ بھی ہے تو پایا ساڈے واسطے ہی تو سب کوئی بنایا تو نیندر جی نعمت بھی آپے بنائی پر تینوں تے آئی توڑی اونگ ہی نہیں آئی نعرہ تکبیر اللہ اکبر
تو نیندر جی نعمت بھی آپے بنائی پر تینوں تے آئی توڑی اونگی نہیں آئی نہ پختے نہ نیندر دا پیدا سوالے خدا دی قسم تیرے والی کمالے بڑی تیری حیران کن شخصیت سمجھ وچ نہیں آ سکتی تیری کیفیت کدوں دا تو سورج تے چانوں چڑھایا کوئی آپو وچ نہیں کدی ٹکرایا ساڈے ایتھے موٹراں کھہ پیندیاں نے کتے گڈیاں پھردیاں رہندیاں نے کتے کناں وچ پیندیاں نے آوازاں بندے مار دتے ہوائی جہازاں سمندراں چ کدرے غرق بحری بیڑے کتے کشتیاں کھاندیاں نے تھپیڑے کنی اونچی سطح دا تیرا نظام ہے کنا پکا پیڈا تیرا انتظام ہے کروڑاں دی تعداد اندر نے تارے کدی آپو وچ نہیں یہ کھڑبے وجارے آپو اپنے وقتاں تے چکر لگاندے ڈیوٹی تے ایک منٹ پیچھے نہیں آندے ساڈے گڈیاں لیٹ ہو جاندیاں نے کئی گھنٹے پیچھے آندیاں نے زمین تے تو ٹھوکے پہاڑاں دے قلے او بھی اپنی تھاں تو کدی بھی نہیں ہلے کتے چھوٹے وڈے کوئی اس تو بڑے نے تو جتھے کھڑا کیتا اوتھے کھڑے نے کدی نہیں کہ آئیو نہ آپاں بھی جائیے کتے بانڈے بننے ہو پھر ٹورے آئیے کدی نہیں کہ آئیو نہ آپاں بھی جائیے کتے بانڈے بننے ہو پھر ٹورے آئیے ازل تو ہے قائم تیری بادشاہی کسے قسم دی پر کمی کوئی نہیں آئی ہمیشہ رہیں گا ہمیشہ رہائے ہمیشہ رہیں گا پتہ اے ہمیشہ رہیں گا ہمیشہ رہائے پتہ اے نہیں لگا تو کی ہو جائیں کیسا رہنے سہنے دا ہے ٹنگ تیرا کیسا قد کاٹھے کیسا رنگ تیرا میں دیدار دی خواہش کردہ زبانی مگر مینو یاد لفظ لنترانی مینو یاد جو نال موسیٰ دے بیتی مینو یاد جو تور دے نال کیتی میں اس گلے ڈردہ گزارش نہیں کردہ تیرے ویکھنے دی سفارش نہیں کردہ حشر نو فضل کرم درکار تیرا کرانگے بہشتاں چ دیدار دے ماشاءاللہ